أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. قرآن مقدس نے مسلمان آدمی دی ہر عبادت دا مقصد تقوی دی بنیاد تے بیان فرمایا ہے. اللہ دے قرآن نے مسلمان آدمی نو جتھے بھی سہنی زندگی گزارن دے احکامات بیان فرمائے ہیں. ہر حکم دا اللہ دے قرآن نے نتیجہ تقوی بیان فرمایا ہے. چاہے نظریات اور اعمال دا اللہ نے حکم فرمایا یا دنیاوی معاملات دی اصلاح دا اللہ نے حکم فرمایا ہے، اس دا نتیجہ اللہ دے قرآن نے تقوی ہی بیان فرمایا ہے. چونکہ کلام مقدس دی ابتداءً اللہ نے فرمایا کہ اس کتاب مقدس تو مستفید او لوگ ہو سکتے ہیں جنہاں دی زندگی دے اندر تقوی پایا گیا. لا ریب فیہ ھدی للمتقین. قرآن مقدس دے اندر جا بجا تقوی دا لفظ اللہ نے استعمال فرمایا. ہر حکم دے مطابق ہی اللہ نے تقوی نو بیان فرمایا ہے. مجموعی طور تے تقوی دا معنی اے ہے خوف خدا، یعنی شریعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے چلن دا واحد ذریعہ اے ہے کہ انسان دے دل دے اندر خوف خدا پیدا ہو جائے، اور خوف خدا اس وقت پیدا ہوندا ہے جدا اے خیال اپنی زندگی دے اندر بھر لے
کہ میں اپنی زندگی دی ہر حرکت اور سکون دا ایک اللہ دی عدالت دے اندر بھی حساب دینا ہے، یعنی فکر آخرت۔ اسے واسطے جا بجا قرآن مقدس نے جتھے یہود و نصارہ دے علماء دا ذکر ہے، مشرکین مکہ دا ذکر ہے، دوسرے بے دین لوگاں دا بھی اللہ دے قرآن نے جو ذکر فرمایا ہے، انہاں دی تباہی اور بربادی دا اہم سبب ہی اے ہے کہ انہاں نے زندگی دے اندر کدی بھی کسے موڑ تے بھی اللہ دا خوف دل دے اندر نہیں بٹھایا۔ ذالک بأنہ مستحب الحیات الدنیا، انہاں لوگاں نے صرف اور صرف اپنی دنیاوی زندگی تے نظر رکھی، اے نہ سوچیا کہ اسا اپنی اس زندگی دے ایک ایک ساہ دا حساب بھی اللہ دی عدالت وچ دینا ہے۔ تو اللہ کریم نے مشرکین مکہ نو خطاب فرمایا، الم یرو کم اہلکنا قبلہم من قرن، کیا توانوں اس چیز دی اجا سمجھ نہیں آئی کہ اسا تواڈے تو پہلے کتنیاں بستیاں نو تباہ و برباد فرما دیتا ہے۔ انہاں دا جرم اے ہے کہ انہاں نے میرے ہر پیغمبر دے درس نو ٹھٹھا اور مذاق اور تمسخر بنایا۔ اگر میرے پیغمبر نے انہاں نو خوف خدا دلاون تے محنت فرمائی ہے، بطور نمونہ دے پچھلی اقوام دا نقشہ میرے پیغمبر نے بیان فرمایا ہے، تو انہوں نے اگو اے ہی جواب دیتا ہے، ان ھذا الا اساطیر الاولین، کہ پچھلیاں گزری ہوئیاں دقیہ نوسی گلاں ہن، انہاں دا ہن کسے قسم دا کوئی تعلق نہیں۔ تسا اجا بھی پرانیاں سوچاں لے کے ساڈے کول آئے ہو، لہذا کوئی ایسی کوئی نشانی دیو نا جیڑی نوی ہوئے جنوں ویکھ کے اسا سمجھائے کہ واقعی تسا اللہ دے رسول ہو۔ یعنی جس پیغمبر نے بھی اپنی قوم نو درس تقوی دیتا ہے، اس قوم نے جدا اس تقوی نو اپنی زندگی دے اندر بھرنا پسند نہیں فرمایا، تو اس قوم نو اللہ نے صفحہ ہستی تو بھی مٹا دیتا۔ اس واسطے دیکھ لو، اللہ نے اپنی عبادت کا ذکر فرمایا ہے، اعبدوا ربکم، ایک اللہ دی عبادت کرو۔ پھر اللہ نے اپنی عبادت کرنے دے دلائل بھی پیش فرمائے کہ میری عبادت کیوں کرو، الذی خلقکم والذین من قبلکم، توانو ہی تے تواڈے تو پچھلے پہلے جتنے بھی گزر گئے ہیں انہاں نو بھی اپنی قدرت دے ہتھاں نال میں اللہ نے ہی تخلیق فرمایا ہے۔ لہذا ہن اکیلے رب دی عبادت کرے سو تو لعلکم تتقون، تو اس عبادت دا نتیجہ یہ نکلنا ہے کہ تواڈے دل دے اندر صرف میں اللہ دا خوف پیدا ہوئی سی۔
جدو میں اللہ دا خوف پیدا ہو گیا تو یقیناً ایسے بندے نو میں اللہ دن قیامت دے عذاب جہنم تو بھی محفوظ فرما دے سا۔ روزے دے متعلق ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ روزہ میں رب نے تواڈے اتے فرض فرمایا ہے تو صرف اے امت محمد الرسول اللہ تے فرض نہیں ہویا بلکہ پچھلی اقوام تے بھی میں اللہ نے روزے فرض فرمائے۔ انہاں تے فرمائے یا تواڈے اتے روزے میں رب نے فرض فرمائے ہیں تو اصل مقصد یہ ہے کہ لعلکم تتقون، تاکہ احکامات شریعت تے چلنا تواڈے واسطے آسان ہو جائے۔ آسان اس وقت ہو سی جدہ تواڈے دل دے اندر خوف خدا پیدا ہو گیا۔ پھر اللہ کریم نے متقی بندے دے متعلق ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے نزدیک بھی سب تو زیادہ مکرم تے محترم او بندہ ہے اتقاکم، جس دے دل دے اندر سب تو زیادہ خوف خدا میرا پیدا ہو گیا۔ شراب پینے لگتا ہے، چوری کرن لگتا ہے، اللہ دے اس ماہ رمضان دے اندر خیانت کرن لگتا ہے تو وہ بچ تاں ہی سکتا ہے جدہ اس دا تصور تے خیال کیڑے پاسے جائے، اللہ علیہ پاسے۔ اس واسطے جنہ اقوام دے اندر خوف خدا نہیں پیدا ہویا انہاں دے سامنے اللہ دا پیغمبر موجود ہے، مگر او اللہ دے پیغمبر دی بھی توہین کرن تو نہیں رہے، اللہ دی کتاب دی بھی توہین تے بے ادبی کرن تو نہیں رہے۔ تے جنہ غریب غرباء دے دل دے اندر خوف خدا پیدا ہویا ہے انہاں غریباں نو چے جائے کہ دنیا دے وڈیرے نمبردار سردار گھٹیا سمجھ دے ہن، مگر انہاں دی عزت تے تکریم رب نے اتنی بلند فرمائی، اللہ دے پیغمبر نو آکھن لگے کہ تو انہاں غریباں نو اپنی محفل چو اٹھا، ایک کمی جائے ہن جڑے سارا دن ساڑی نوکری کر دے ہن مگر ہمیشہ رلے تیرے نال ودے راندے، انہوں اپنے نالو ہٹاتا اسا تیری گفتگو نو تھوڑا جیا کچھ سنن دا ارادہ پیدا کرے سا ہے۔ اگو اللہ دے پیغمبر نے فرمایا ما انا بطارد المؤمنین، تسا وڈیریاں تے میں تھوک بھی نہیں سٹنا چاہتا، ایک کمی مینوں ٹھیک ہن جنہاں دے اندر رب نے خوف خدا پیدا فرما دیتا ہے۔ اس واسطے ایک موقع تے سوڑے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی انہاں دی قوم دے وڈیرے تے سردارہ نے آکھیا بھی ٹھیک ہے تیرا بیان تو اسا سننے ہے، مگر انہاں گدڑی نشین لوگوں دے وچ بہ کے سننا اے ساڈا ترا نیواں ہوندا ہے، سانو وکھریا تبلیغ کر۔ اتھو ایک اللہ نے مسئلہ ثابت فرمایا ہے کہ جدہ بندہ آغوش اسلام دے اندر آویندا ہے وقت وڈے تے چھوٹے دی تمیز ختم ہو جاتی ہے۔
یہ نہیں ہے کہ سرداراں نو وڈیریاں نو انہاں دی خوشامد کرو تے تلویاں بیچاریاں غریباں دا حال بھی پوچھنا گوارا نہ کرو۔ اللہ دے پیغمبر نو وڈیریاں آکھیا جو سانو وکھری تبلیغ کر۔ اللہ نے فرمایا میرا سونا پیغمبر چونکہ تو ہے حریص علیکم بالمؤمنین، تینوں تو ہرس اس گل دا رہ ویندا ہے کہ ہائے کاش ساری دنیا ہی میں محمد تے ایمان لے آویا، کوئی جہنم دا مستحق نہ بنیا۔ مگر میرا سونا اے بھی ذہن دے اندر رکھ، ہدایت تے ضلالت دے فیصلے میں ہی کرنے۔ اللہ دے پیغمبر نے سوچیا بھی چلو یار جے میری علیحدگی دے اندر انہوں تبلیغ کرن نال اللہ ہدایت چا دے تا کوئی حرج نہیں۔ مگر پھر بھی اللہ نے اپنے سونے محبوب نو فرمایا میرا سونا تبلیغ تا تو کر، مگر اے نہ سوچے پہ آجو انہ دے پیچھے میں لگ کے تے انہوں تبلیغ کر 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 کے انہوں کسے طریقے نال اسلام تے لے آواں۔ نہیں میرا سونا پیغمبر اڑدیاں دے پچھو نہیں بھجنا چاہی دا، اے نیڑے لگن تے بھاویں نہ لگن۔ لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہا، جنہ لوگوں دے دل دے اندر تقوی والی نعمت میں رب بھر دیتی ہے، او بھاویں وڈیرے تیری گل منن تے بھاویں نہ منن، مگر متقی بندے دا دل دکھاونا اے میں اللہ کدی برداشت نہیں کر سکتا۔ یعنی اللہ دے ہاں سب تو زیادہ اگر عزت اور قدر اور احترام ہے تو اس بندے دا جن دی زندگی کیڑی شے ہے؟ بولو تقوی ہے۔ قرآن پاک دے اندر جتھے بھی کوئی حکم پڑھ سو ایو ہو سی او دا نتیجہ نکل سی کہ میں اللہ نے تانوں حکم کیوں فرمایا؟ لعلکم تتقون، تاکہ تواڈے اندر خوف خدا پیدا ہو جائے کہ دنیا دا ہر حکم چھوڑیا جا سکتا ہے، محمد دی شریعت نو نہیں چھوڑیا جا سکتا۔ دوسرا معنی ادا یہ چکرو کہ اللہ دے حکم تے چل سو تو اللہ کریم تانوں سوڑے محمد دی نافرمانی والے گناہ تو بچا چھوڑے سی۔ جے دی ہور تشریح کرو تے دا تقوی دا معنی ای بن سی کہ اللہ دے حکم تے چل سو تو اللہ کریم تانوں حلال تے حرام دی تمیز سکھا چھوڑے سی۔ حلال کیا ہے تے حرام کیا ہے، اور اس نو مزید کھلے سو تو پتہ چل وئی سی کہ اللہ دے قرآن دے حکم دی اہمیت کیا ہے، اور اس دے مقابلے دے اندر آون والے حکم دی اہمیت کیا ہے۔ اللہ نے یہ سمجھا دیتا ہے کہ جب تک میرے پیغمبر دی شریعت دے ہر حکم دی اہمیت نہ پیدا ہو جائے اس وقت تک وہ دی زندگی دے اندر تقوی والی نعمت آ سکتی نہیں ہے۔ یہ روزہ بھی اللہ نے مسلمان تے اس وجہ تو فرض فرمایا۔ روزے دا مقصد ہوتا ہے اپنے آپ نو بچا کے رکھنا، صبح صادق تو لے کے غروب آفتاب تک یہ اپنے آپ نو کے رکھدا ہے؟ بچا کے رکھدا ہے۔ صرف کھاون پیون دا حکم نہیں ہے کہ صرف کھاوے تے پیوے نہیں، ہر بے حیائی تے برے آئی تو بچ کے رہندا ہے۔ نماز عبادت ہے کہ نہیں؟ نماز عبادت ہے، فرض ہے، تے روزے بھی مسلمان تے فرض ہے۔ ہن بندہ حالت نماز وچ ہووے کہے نو ماں بہن دی گال کر سکدا ہے؟ او کٹ دے تے نہیں راندے کرم والے ہو تو بولو تو صحیح نا۔ نماز دی حالت دے اندر کئی دنیاوی گفتگو کر سکدا ہے؟ جے نہیں کر سکدا تو کہے دی سن کے جواب دے سکدا ہے؟ کسے گل دا جواب دیونا تو کچھ آ رہا،
سلام دا جواب بھی نہیں دے سکتا. جھوٹ زبان نال نماز دے دوران بولے تو نماز ہے نہیں ہے. تو روزہ بھی کیا ہے؟ روزہ بھی کیا ہے؟ عبادت ہے. جی میں نماز دے اندر سوا رب دی عبادت دے اور کچھ نہیں ہو سکتا. انجے صبح صادق تو لے کے غروب آفتاب تک روزے دار بھی رب دی عبادت چاہے. صرف کھاون پیونا چھوڑنا یہ روزہ نہیں. منہ چو جھوٹ بولیندا ہے، گاہل کردا ہے، بکواس کردا ہے، غیبت کردا ہے، کسے دی ناجائز شکایت کردا ہے، انجے سمجھو اس نے اپنی عبادت رو ضائع کر دی. اس واسطے ہی ہو جائے لوگوں واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم یدع قول الزور، جیڑا آدمی روزے دی حالت جھوٹ بولیندا ہے انجے سمجھو اپنا منہ بدھی ودا ہے، کدی اس دی او عبادت خدا دے ہاں قبول نہیں ہے. اللہ دی ہر عبادت دا مقصد یہ ہے کہ مسلمان دی زندگی دے اندر خوف خدا پیدا ہو جائے. تقوی دا مقصد یہ ہے. یہ روزہ صرف 3 دن مہینہ ہے. یہ انجے سمجھو تقوی تے عمل کرنے دی اللہ ٹریننگ کردا ہے مسلمان بندے دی. اینو عادت پہ جائے. یہ منہ بدھا ہے تو کیوں بدھا؟ یہ کہندا حکم ہے، بولو یہ اللہ دا حکم ہے. تیرے اندر احساس پیدا ہویا ہے کہ میں اللہ دے حکم دی جے نام فرمانی کیتی تو مسلمان سڑاون دی ضرورت کوئی نہیں. تو پھر حرام تو بچن دا بھی حکم قائم فرمایا، جھوٹ والی لعنت تو بھی بچن دا قائم حکم فرمایا. ان اللہ لا یہدی من ہوا کاذب، جھوٹے بندے نو رب کدی ہدایت تے چلن دی توفیق نصیب ہی نہیں فرمائینا. تو اللہ کریم نے یہ مسلماناں نو یہ رمضان المبارک دا تحفہ دے کے یہ مسلماناں نو آکھیا ہے بھئی اے تے عمل کرو، پریکٹس کرو کہ دیکھو اللہ دے احکامات تے بندہ عمل کے کر کے ویکھے گا. خدا دے احکامات دی نافرمانی تو بچن دا اللہ نے 3 دنوں دا کورس رکھیا ہے. اس دے اتے اگر مکمل اتر گئے ہوئے تو یقیناً تہاڈا نام ہی میں اللہ متقی رکھ دے سا. انجے سمجھو کہ تسا میں رب دی کتاب مقدس دا مقصد پورا کر دیتا ہے، کیونکہ میرے قرآن دی آمد دا مقصد یہ ہے لا ریب فیہ ھدی للمتقین. بلکہ اتھو تک بھی اللہ نے فرمایا کہ کئی اقوام تے میں اللہ دا قہر تے عذاب بالکل قریب ہے، اس قوم نو اسا تباہ و برباد کر دے وڑا ہے. مگر ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان، جو ہی اللہ دا قہر تے عذاب انہاں تے بس بالکل قریب آئی، انہوں نے اپنی زندگیاں دے اندر تقوی بھریا تو اللہ دا آیا ہویا عذاب بھی اللہ نے ٹال چھوڑیا. وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا، تے جدہ بندہ اللہ دے احکامات تے ایمان لے آندہ ہے، تقوی رکھدا ہے، لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، پھر ایو جائے متقی واسطے اللہ آسمان اور زمین جو برکتاں نازل کرنیاں شروع فرما دیندہ ہے. او دی زندگی دے اندر برکت، او دی مال و دولت جو برکت، ہر پاسو اس بندے دوتے برکات دا نزول ہوندہ ہے.
جس بندے نے اپنی زندگی دی حرکات تے سکنات دے اندر تقوی نو پیدا فرما لیا۔ ان للمتقین مفازا حدائق واعنابا وکواعب اترابا وکأسا دہاقا۔ اللہ فرماندا ہے جدا انج دا تقوی پیدا ہو جائے اس متقی بندے دی کامیابی دی بشارت میں اللہ دنیا تے سڑا چھوڑے دا ہونا۔ مگر اسا لوگاں نے اللہ دی عبادت نو چونکہ عبادت سمجھیا نہیں، بس اسا یہ آنے ہے نمازہ پڑھو کیونکہ ایک دی بدلے 50 مل وئی سن، ہر شاید دوری مل دیئے۔ دعا ساڑھے ذہن دے اندر ایک خیال آ گیا بھئی شیطان ہی بچ گیا ہے، ہن صرف جنت دے دروازے کھلے ہوئے ہیں، جہنم دے بوئے بند ہیں۔ اس واسطے جیڑا روزے وچ مر گیا جہنم دے بوئے تو اگے بند پین ادھے تو سوائنا کوئی نہیں تے کھلے ہو دروازے جنت دین۔ اس واسطے جیڑا روزے وچ مر گیا وہ سیدھا کدے گیا؟ بھائیو اللہ دے دین نال سوہنے پیغمبر دی سونی شریعت نال مذاق نہ کرو۔ رمضان المبارک دا مہینہ اے انجے سمجھو کہ اللہ نے اپنے سارے دے سارے رحمت تے مغفرت تے برکت دے خزانے چاہ کے امت محمد الرسول اللہ نو نصیب فرما دیتا ہے۔ مگر اللہ دے آئے ہوئے تحفے نال مذاق نہ کرو۔ اللہ دے قرآن دا مطالعہ کر کے دیکھو، جا بجا جتھے بھی حتیٰ کہ میاں بیوی دے نکاح اور طلاق دے مسئلے بھی رب نے بیان فرما کے فرمایا ہے کہ انہاں دوتے عمل تسا کرے سو تو میں رب والو توانو تقوی نصیب ہوئے سے۔ کوئی ایسا مسئلہ نہیں جڑا قرآن نے بیان کیتا ہوئے تے نتیجہ تقوی نہ بیان فرمایا ہوئے۔ ہر مسئلے دی بنیاد تقوی ہے، تے تقوی تا آندا ہے جدا خوف کہیں پیدا ہو جائے، بولو ایک اللہ دا۔ ایک موقع تے اللہ نے فرمایا لا تحزن، میرا سونا پیغمبر تیرے خلاف بکواسات تے خرافات بکدے ہیں تے انہاں دیاں گلاں نو سن کے مغموم نہ ہویا کر۔ اگو پتہ ہے اللہ نے کیا فرمایا؟ ان اللہ مع الذین اتقوا، بے شک اللہ کریم ہمیشہ ساتھ متقی لوگاں دا دیندا ہے۔ مع اللہ ہمیشہ ساتھ متقی لوگاں دے ہوندا ہے۔ متقی او لوگ جڑے مخلص ہو کے میں اللہ دے احکامات عمل کر کے بھی کھائندے ہیں، کیونکہ وہ اللہ دے حکم نو عبادت سمجھ کے عمل کر دے، کسے دے وکھالے واسطے ریاکاری واسطے نہیں کر دے۔ اس وجہ تو اللہ کریم نے فرمایا ہے ان اللہ مع الذین اتقوا، جنہاں بندیاں نے اپنی زندگی دے اندر تقوی نو بھر لیا ہے۔ بندہ پردیاں دے اندر بیٹھا ہے، اونوں دنیا دی کوئی شخصیت دیکھ بھی کوئی نہیں رہی، دل دے اندر اے وسوسہ یا خیال آئے مینو اتھے ویدھتا کوئی نہیں، دو چار گھٹ پانی دے میں بھر لواں، باہر نکل ساتے اقسام مینو وڈا روزہ لگا ہویا ہے۔
بندہ کر سکتا ہے نا، کر تو سکتا، تسا کیتی تو کوئی نہیں بیٹھے نا، کر تو سکتا ہے نا، بھئی مینوں اتنے کوئی ویکھن والا، مگر مع الذین اتقوا او دے دل دے اندر خیال آیا ہے کہ انہاں پردیاں چوی مینوں ویکھن والا کون ہے، اے خوف خدا۔ ان الذین ان اللہ مع الذین اتقوا، جڑا اس سوچ نال میری عبادت کردا ہے تا میں اللہ کریم خود اس مومن دی نصرت فرما دینا، اس نو میں اپنی عبادت چلن دی توفیق نصیب فرما دینا۔ ایو جائے بندے دے اندر دی نیت نو میں اللہ اچھی طرح جاندا، لہذا جڑا انجو مخلص ہو کے تقوی دے مطابق روزہ رکھدا ہے، ایو جائے بندے دا ساتھ میں اللہ خود دیندا۔ اس وجہ تو اللہ نے فرمایا لا تحزنوا، غم نہ کرو او مومنو، پریشان نہیں ہونا، تسا میرے محمد دی شریعت عمل تسا کرے دے جاؤ، تواڈی عزت دیاں چادراں میں اللہ خود نازل فرما دینیاں ہیں۔ تو ہر عبادت دا اصل بنیاد کیڑی شے ہے؟ بولو یار۔ اس وجہ تو ایک موقع تے اللہ کریم نے فرمایا، جداں صحابہ کرام نے آکھیا یا رسول اللہ ساڈے پانی بند کر دیتے گئے، ساڈے قتل دے منصوبے بنائے گئے، ساڑیاں بچیاں تے بچیاں نو ذبح کر دیتا گیا ہے، اللہ دے پاک پیغمبر نو جداں اے دسیا گیا، اگوں اللہ نے دو لفظ بول کے انہاں دے ہر زخم دا علاج فرمایا، صرف دو لفظ، حالانکہ انہاں دیاں چمڑیاں ادھیڑ لیاں گئیاں، انہاں نو وطنوں بے وطن کر دیتا گیا، انہاں نو گھروں بے گھر کر دیتا گیا ہے، مال و اولاد بھی انہاں دا مشرکیناں نے لوٹ لیا ہے، معصوم بچیاں دے کناں چوں والیاں بھی چھک کے تے انہاں دے کناں نو چیر دیتا گیا ہے، انہاں دے بچیاں تے بچیاں نو قتل کر دیتا گیا ہے۔ جداں انہاں نے اے گلاں آن کے کیتیاں سونے محمد رسول اللہ نو صلی اللہ علیہ وسلم نو، اگو اللہ نے دو لفظ بولے، ان تصبروا وتتقوا، بس ایو کچھ اللہ نے بولے، ان تصبروا وتتقوا، صبر دا معنی ہے کہ اپنے آپ نو جھل کے رکھو، کیا مطلب ہے؟ ہمیشہ بندے دے منہ چوں او گلاں نکل ویندیاں جیڑیاں بندہ بول کے اللہ دیاں شکایتاں پیا کریندا ہوندا ہے، اس وجہ تو اللہ نے فرمایا ہے تکلیف تا ضرور تانوں آئی مگر صبر نال رانا ہے، متا منہ چوں ایہو جے لفظ نہ بولو جے دے وچ میں رب دی شکایت نہ ہو جاوے، تتقو تے ہمیشہ اپنے دل وچ وسا کے کینوں رکھنا ہے، اے دل دے اندر خیال رکھو کہ بچے دیون والا تے ذبح کرواون والا بھی کون ہے، اے جان دیون والا تے اتے لوہے دیاں کنگیاں پھرواون والا بھی کون ہے، تتقو صرف تواڈے دل دے اندر خوف خدا ہوئے، فَإِنَّ ذَلِكَ مِنْ عَزْمِ الْأُمُورِ، جنہوں اے دو چیزاں نصیب ہو گئیاں انہاں نو دوواں جہاناں دیاں کامیابیاں میں اللہ نصیب کر۔ اللہ
کام بھی دو کرو تے کامیابی بھی دو جہانہ دی لے لو ان تصبروا انجے ویکھوئے روزے دار بھی صبر نال ودائے تقوی کیتی ودائے مینوں جے گورنمنٹ آدھی تا میں کدی بھی 12 یا 14 یا 16 گھنٹے منہ بن کے کوئی نہیں رکھنا میں جے منہ بن کے ودا تا میرے دل دے اندر خوف ہے تو کہندا ہے حیا ہے تا اس ایک اللہ دا ہے لہذا جے انہوں کوئی گال کڑدا ہے یا انہوں آدھا میری جگہ دوتے جھوٹی گواہی دے یا انہوں پریشر نال آکھیا ویندا کہ اتھے غلط فیصلہ لکھ دے او اگوا دا انی صائم میں اللہ دی عبادت دے اندر میں کدی محمد دی شریعت دے خلاف بول نہیں بول سکدا حرکت نہیں کر سکدا کم نہیں کر سکدا او ادا کہ میں انی صائم میں اللہ دی عبادت دے اندر میں کدی سونے پیغمبر دی شریعت دی بغاوت نہیں کر سکدا اللہ فرماتا ہے جدا انج دی حالت جو بندہ روزہ رکھ دے جدا افطاری دا ٹائم آندا ہے افطار کرن تو پہلے انج دا متقی بندہ جیڑا کچھ بھی میرے کولوں منگدا ہے افطاری پیچھے کریندا ہے تے اودیاں دعائیں میں اللہ پہلے قبول فرما لیندا کیونکہ تتقو او دے اندر خوف خدا کہندا ہے اللہ کوئی ایسی عبادت نہیں جن کا نتیجہ تقوی رب دے قرآن نے بیان نہ فرمایا اللہ نے فرمایا زنا کو لو بچ جاؤ جھوٹ کو لو بچ جاؤ سود خوری کو لو بچ جاؤ شراب علی لعنت تو بچ جاؤ سارے احکامات بیان فرمائے ولگو اللہ فرماتا انہا چیزاں تمہیں اللہ نے توانوں کیوں روکے ہے لعلکم تتقون تواڈے اندر تقوی والی نعمت پیدا ہو جاوے اے روزے بھی جڑے میں رب نے تواڈے اوتے فرض فرمائے اے دی وجہ بھی آئے تاکہ تواڈی رگ رگ دے اندر میں رب دا تقوی پیدا ہو جاوے توحید دا مسئلہ میں اللہ نے توانوں کیوں بیان فرمایا ہے تاکہ منن نال تواڈے ہڈاں وچ تقوی بھریا جاوے اللہ فرماتا ہے میرے محمد دا ہر عمل بھی تقوی دی بنیاد تے آیا ہے تے تقوی تاں ہوندا ہے جد دل دے اندر اس ایک اللہ دا حیا پیدا ہو جائے لہذا اللہ دا قرآن بھی تاں فرماتا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ جہدے دل دے اندر خوف خدا پیدا ہویا ہے میں جو شراب پہ پینا روزے دی بے قدری کریں دا پیا مقام ربی ایک دن میں اللہ دی عدالت بھی کھڑا ہونا ہے میں اللہ نو بھی اپنی زندگی دا حساب کتاب دیونا ہے اے فکر آخرت دے اندر پیدا ہوئی ہے زنا کو لو بچ گیا ہے رمضان دی بے قدری کرن تو بچ گیا ہے بے روزے تو ون تو بچ گیا ہے جس نے اپنی خواہشات اپنا کنٹرول چا رکھیا ہے میں اللہ دا تقوی ہوتے دل دے اندر پیدا ہویا ہے تقوی والے بندے دا نتیجہ کیا ہے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ
اللہ کریم نے اودا ٹھکانہ جنت بنا دیتا ہے. جے تو روزہ رکھے تا تقوی کوئی نہیں آئے, نماز پڑھے تے وچ تقوی کوئی نہیں آئے, خیرات کرے تے وچ رب دی رضا نہیں آئے, نمازاں پڑھے تے خوف خدا کوئی نہیں آئے, تلاوت قرآن دی کرے تے رب دا حیا کوئی نہیں آئے. اللہ فرماندا ہے وَلْإِيُّ جِيَا عِبَادَةً فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ. تیریاں ساریاں عبادتاں چاہ کے اسا تیرے منہ تے مار دینی آئے, مگر جے میرے رمضان المبارک مہینے دے ایک روزے دی تیرے اندر طاقت ہکو رکھے آئی تے ول بیمار تھی گیا ہے, ہکو رکھے آئی تے اکا مریض ہو گیا ہے, ول تیرے اندر رکھن دی طاقت نہیں ہے. لاکن ينظر الى قلوبكم, تیرے دل دیاں حالتاں نو جانن والا کھوڑے, مگر اللہ دا رسول فرماندا ہے من صام یوما ابتغاء وجہ اللہ ختم له به دخل الجنہ. جس بندے نے ایک روزہ رکھیا ہے اللہ دی رضا واسطے رکھیا ہے, اللہ نو خوش کرن دی نیت نال رکھیا ہے, ختم له ایک روزہ رکھے تے افطار کیتے تے مر گیا ہے, اللہ فرماتا ہے دخل الجنہ, میں اللہ دا وعدہ ہے کہ انہوں جنت دا داخلہ میں اللہ نصیب کر دینا ہے. شرط کیا ہے؟ بولو. تقوی اپنے اندر رکھے, ہر عمل دے اندر ہوتا سوچ تے خیال اے ہوئے کہ میرے اس عمل تے اکھ رکھن والا کون ہے؟ اللہ. میں روزہ رکھے ہے میاں جی واسطے یا گھر والے واسطے یا دوسرے تیسرے واسطے نہیں رکھیا, میں کہیں دی رضا واسطے رکھے ہے ایک اللہ واسطے. اس وجہ تو اللہ دے قرآن نے فرمایا فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى. اترا چیزاں فَأَمَّا مَنْ أَعْطَى, جویں جویں اللہ کریم انہوں دیندا ویندا ہے او ہٹ کے کینوں دیندا ویندا ہے. بولو. اللہ نے انہوں جان دیتی ہے, اور قرآن پاک دے اندر ترے چیزاں نو اللہ نے خصوصی بیان فرمایا ہے. انسان دے دل, اکھ, کان, یہ ترے چیزاں دے بارے اللہ نے فرمایا ان السمع والبصر والفؤاد. دن قیامت دے میں کناں دے بارے, اکھاں دے بارے, دل دے بارے میں رب نے سوال کرنا ہے. کتنی چیزاں دے بارے؟ اللہ نے ہتھاں دے بارے, پیراں دے بارے, بازوؤں دے بارے, کانڈ دے بارے نہیں. ان السمع اے کان, والبصر اے اکھ, والفؤاد تیرے دل دے بارے بھی میں اللہ نے پوچھنا ہے. کیا مطلب ہے؟ تو اکھاں نال ڈٹھے تک کیڑی شے ویدارے, تیری اکھ وچ بھی تقوی آیا کہ نہیں آیا, تیرے کان وچ بھی تقوی آیا کہ نہیں آیا, تیرے دل وچ بھی میں رب دا تقوی آیا کہ نہیں آیا. جداں بندے دے دل دے اندر خوف خدا پیدا ہو جائے اس وقت خود بخود دی اکھ وچ بھی حیا آ ویندا ہے, اس وقت خود بخود دے کن وچ بھی حیا آ ویندا ہے. اللہ فرماندا ہے دن قیامت دے میں اللہ نے پوچھنا ہے کہ تیرے دل واسطے میں رب نے تو قرآن تقوی دا خزانہ بنا کے گھلیا, تیرے دل دے اندر مولویاں تے پیراں تے گدی نشین دا حیات پیدا ہویا ہے, میں رب دا حیا کیوں نہیں پیدا ہویا, میرے محمد رسول اللہ دی سنت دا حیا کیوں نہیں پیدا ہویا.
تینوں تے چاہیدا اے آئی اعطا واتقا وصدق بالحسنى تو میرے قرآن دی تصدیق کریندا ونجیا جویں جویں میرا قرآن تے میرے سونے محمد جوان دی بے عیب زبان تینوں سبق دیندی گئی آئی صدقہ تو اسے دی تصدیق کریندا جاویا جدا تیرے دل دے اندر میرے سچے قرآن دی تصدیق پیدا ہو جاوے گا واتقا پھر خود بخود تیرے اندر خوف خدا بھی پیدا ہو جاوے گا جدا تیرے دل دے اندر خوف خدا پیدا ہو جاوے گا وال 12 گھنٹے صرف تو ہے میرے نام دے کوئی نام وقف کرنے بلکہ جتھے وال میں اللہ تیرے کولو جان ہی منگا تو جان بھی تلی تے رکھ کے آ جاوے آ جدا اترا کمال بندے دی زندگی دے اندر پیدا ہو جاوے اللہ فرماندا موت پیچھے آندی ہے تے جنت دے بوئے میں اللہ پہلے کھول چھڑے دا ترے چیزاں فرمائیاں انہاں دے متعلق میں سوال کرنا ہے تے انہاں ترے ہاں کتنی چیزاں بھران دا حکم فرمایا ترے اعطا واتقا وصدق بالحسنى اللہ فرماتا جدہ یہ چیزاں آ گئیں فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى اسا پھر تیری دنیا دی زندگی دے ہر رستے میں اللہ آسان فرما چھوڑے سا مگر دیکھ لو اسا مسلمانہ نے اللہ دے احکامات نو رسمی طور تے مننا بھی گوارا نہیں دیتا بھائیو بڑے خوش نصیب ان او لوگ جنہاں نو اس زندگی دے اندر اللہ دا اے مہمان نصیب ہویا ہے ایک بندہ بندے دے بوہے دوتے آ جائے بندہ اس مہمان دی قدر نہ کرے تو وہ بندہ بھی معاشرے دے اندر بدنام ہوندا ہے تے مہمان بھی ساری زندگی پھر ہٹ کے وہ دے بوہے دوتے نہیں آتا یہ بندہ بڑا بے قدر ہے اور تسا آپ ہی آدھے ہو کہ یار چلو کھاندہ تا ہر بندہ اپنے گھروں ہی ہے گئے جو ہاسے تا کم از کم سدھے متھے نال میل تا لوے سدھے متھے نال یار میرے نال گال تا کرے آ جائے کوئی بندہ یہ نہیں ہوندہ جو سر پر کسے دے بوہے دوتے جا کے ٹکر ہی کھاونا ہوندہ ہے بندہ سونے انداز نال گل ہی چکرے تا اگلے بندے دیاں سکاں بھکاں ساریاں لے رہی دی اے مہمان اے تیرے میرے کو کھاوین نہیں آیا اے تینوں کچھ دیوین آیا تے اس نال سونیاں اچھے انداز نال اگر گل کرنی ہے تو اللہ فرماندہ انزل فیہ القرآن اس مہینے میں قرآن نازل فرمایا جی میں رب نال گلنا کرنی ہونی تو میرے قرآن نال تعلق پیدا کر یہ اللہ دا مہمان ہے یہ جیڑی تو کھجور کھانا ہے افطاری دے ٹائم تے پانی دا گھٹ بھرنا ہے سحری دے ٹائم تے جدہ تو اٹھ کے سحری کرنا ہے جتنی دیر تو سحری کردہ رہنا ہے اتنی دیر تیرے اتے اللہ دے فرشتے درود و سلام پڑھ دے رہ رہی دے تیری ہر شے اللہ برکت پا دیندہ ہے کیوں اللہ تیری میری نیت تو واقف ہے اللہ فرماندہ ہے اے جو اٹھے ہے تو صرف میں رب دا حیا کر کے اٹھے ہے خوف خدا آیس میرا حیا آیس میرے حیا پیچھے اے اٹھے آئے اے دے ایک قدم تے لکھاں لکھاں نیکیاں دے دے ساں کیونکہ اے دا ہر قدم پہ پٹیندہ ہے تا کہیں دی رضا واسطے بولو اللہ دی رضا بھائیو اس دے اندر جتنا یتیمہ نو کھواؤ مسکینہ نو کھواؤ طلباء نو کھواؤ مستحقین نو کھواؤ اللہ دی قسم ہے جتنا گھر چینے اگر سارا چا کھواؤ مگر یقین رب تے رکھ سارا گھر خرچ کر کے ہٹ سے اللہ کریم وطوی تیرے رزق دے اندر دوہری برکتہ نازل فرما دے پر شرط ہے جو یقین کئی دے نال ہوئے اللہ نال ہوئے صرف فضائل دی حد تک نہیں ہے دل دے اندر خوف خدا ہوئے دل دے اندر یقین ہوئے اے
تقوی ہوئے کہ میں جو کچھ بھی دیندا پیا صرف اس دی رضا واسطے دیندا پیا، اس دا خوف دل وچ رکھ کے دیندا پیا، ایک دے سے لکھاں دے سی، پر شرط دی واتوی یہ ہے جد ہی دے وے تا دل وچ وسن والا کون ہوئے، ایک اللہ۔ اوہی تو بندہ اگر وکھالے دی حج بھی کرن لگا جاوے تو اللہ اس حج کیتی تے بھی لعنت چا کرے دا ہے، تے جے اللہ دی رضا اج تو روپیہ دے وے، اللہ فرماندا ہے اللہ پیارے محبوب محمد معصوم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ مستحق کے مسلمان ہے، متقی بندہ ہے، وہ مستحق کے غریب ہے، وہ آیا تینوں اس آکھیا یار مینوں اللہ دے نام تے دے، تو این سجا ہاتھ جیب وچ پایا، اللہ دے رسول فرماندے نے اس جیب وچ ہاتھ تا پایا مگر او دی جیب خالی آئی، او دی جیب خالی آئی، تو ہن او دی نیت صاف آئی کہ جو میرے کول ہے میں اللہ دے راہ تے دے چھوڑا، مگر جیب خالی آئی، اللہ دے محبوب فرماندے ہیں کہ اس دی چونکہ نیت آئی ہاتھ ماریس جیب چوں نکلی کئی شے نہیں، مگر واتوی اللہ اس دے نام اعمال دے اندر دتا ہویا لکھ چھوڑے دا ہے کہ اس میرے راہ دوتے دے چھوڑے آئے۔ مطلب کیا ہے؟ اللہ فرماندا ہے او دی جیب وچ کئی شے نہ آئی، مینوں تو پتہ ہا مگر میری نظر آئی او دی نیت تے، او دا دل صاف آئی، او دی نیت دا بدلہ بھی میں اللہ انہوں ضرور عطا فرما چھوڑے دا۔ تے ایک بندہ لکھاں روپیے خرچ کردا ہے مگر صرف اس واسطے بھی تاکہ اے لوگ مینوں ویکھن تے آکھن بلے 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 بلے، بڑا مال خرچ پہ کردا ہے، بڑا پیسے والا بندہ ہے، اللہ کریم او دے اوے دتے ہوئے بھی او دے منہ تے مار دیتا ہے۔ بھائیو ہر چیز دا ہر عمل دی بنیاد تقوی ہے، کیڑی شے ہے؟ بولو تقوی ہے۔ تقوی دا معنی دل دے اندر خوف کیندا پیدا ہو جائے، حیا کیندا پیدا ہو جائے اللہ دا۔ ان اللہ مع الذین اتقوا وقیل للذین اتقوا ماذا انزل ربکم، متقی لوگاں کولوں جداں پوچھیا ویندا ہے کہ اے جڑے احکامات دا خزانہ رب نے تانوں قرآن دی صورت وچ دتا ہے تانوں کیویں دا لگدا ہے؟ اس قرآن مقدس دے احکامات تانوں کیویں دے لگدے؟ اگو مومن دا قالو خیرا، مومن دا اس قرآن واللہ نے ساڑے واسطے خیر و برکت دا خزانہ بنایا ہے۔ یہ مومن کیڑے؟ اتقاؤ، جنہ دے دل وچ تقوی ہے۔ اللہ والفرماندہ ہے للذین احسنوا فی هذه الحیات الدنیا، جڑے انج دے متقی ہوندے ایو جائے متقی لوگانو فی هذه الحیات الدنیا، ایو جائے نو دنیا دی زندگی بھی سونی دینا تے مال و دولت بھی سونی دینا، حتیٰ کہ ولدار الآخرت خیر، ایو جائے متقی لوگا واسطے میں اللہ آخرت دا گھر بھی خیر و برکت والا بنا دیندا ہونا۔ وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ،
ہو جائے متقی لوگا واسطے جنت دے اندر بھی گھر میں اللہ وڈا سونا بنا دیندا ہونا۔ اسے واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او لوگو اللہ نے مینوں حکم فرمایا ہے ہر نیکی دا بدلہ وکھرا وکھرا ہونا ہے، نماز دا بدلہ الگ ہے، حج دا بدلہ الگ ہے، زکات دا بدلہ الگ ہے، مگر اللہ نے میں محمد نو فرمایا ہے جڑے بندے نے تقوی دی بنیاد تے روزہ رکھیا گئے او دا بدلہ جداں دیون دا ٹائم آونا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرما دیں کہ اللہ نے فرمایا ہے الصوم لی وَأَنَا أَجْزِي بِهِ، دل قیامت دے جدہ روزے دار دا معاملہ آونا ہے، میں اللہ نے فرماونا ہے ہٹ ونجو فرشتیو تسا ہن لپاں بھر بھر کے نہ دیو الصوم لی اس بندے نے روزہ میرے واسطے رکھیا ہے، اے انج دی عبادت ہے جنوں میں اللہ دے سوا کوئی جان سکدا انجھے ہے کہ نہیں؟ حج دے ارکان بندہ ادا کرے پتہ لگتا ہے کہ حج ودا کردا ہے یا عمرہ ودا کردا ہے، نماز پڑھدا ہے تا ویکھن والے نوں پتہ لگدا ہے نماز پیا دیندا ہے، روزے والی عبادت ہو جائیے جے توڑی بندہ خود نہ دسے تا او توڑی تا پتہ کہنوں نہیں لگدا۔ اس وجہ تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا الصوم لی، اللہ کریم نے دل قیامت دے روزے دار نو کھڑا چکرنا ہے، فرماونا ہے تو اے روزہ میری رضا واسطے رکھیا گا، یار تو منگدا ونج تے میں اللہ دیندا ویس۔ اللہ کریم نے انہوں آکھنا اے بھی لے لے، اے فضل بھی تیرا ہے، اے جنت المحل بھی تیرا ہے، اے فلانا بھی تیرا ہے، فلانا بھی تیرا ہے، فلانا بھی تیرا ہے۔ انہیں دے دیاں اللہ نے فرماونا یارا انا اجزی، یہ تیرا دل کرے تا میں رب بھی سارا تیرا، لکم فیہا ما تشتہی انفسکم، کیڑی کیڑی شاید گن کے تینوں اکھائیں کہ اے تیری اے تیری، یارا ساری جنت تیری، جو کچھ تم منگدا او کچھ اساں تینوں دے دیاں جاونا ہے، جیڑا کچھ تیار ہویا پیا ہے اے سارے دا سارا تیرا ہے، تے مال بھی خرچ کیتا اپنی جان بھی خرچ کیتی، میرے آنکھیں لگ کے تے اپنا منہ بن کے ودا رہ گیا ہے، جدہ تو اے مینوں خوش کیتا ہے اج میں اللہ تینوں خوش کر چھوڑنا ہے۔ مگر واقعی بنیاد کیڑی شے ہے؟ بولو یار، کتب علیکم الصیام، اللہ نے روزے توڑے واسطے مقرر فرمائے، فرض فرمائے، اللہ اتنے لفظ کتبہ، اللہ نے تواڈے اتے کوتبہ چاند گنتی دے دن تواڈے واسطے روزے فرض فرما دیتا، تے جیڑا پھر تقوی دی بنیاد تے سونے پیغمبر دی شریعت تے عمل کردا ہے او دے بارے اللہ فرماتا کاتابہ، اتھے کوتبہ، پھر اللہ اپنی ذات واسطے آتا کاتابہ ربکم علی نفسہ الرحمہ، تو تقوی دی بنیاد تے روزے دی عزت تو چکر
کتب ربکم علی نفسہ الرحمہ، تیری زندگی دے ہر ساہتے رحمت دا نازل کرنا میں رب اپنی ذات تے فرض کر چھوڑے سا۔ یعنی کیا مطلب؟ تو تقوی نال عمل کر، تیری زندگی دی ہر حرکت سکون تے، ٹردا پھردا بلیندا چلدا سوندا کھاندا پیندا، تیری ہر حرکت تے میں اللہ اپنی باران رحمت نو نازل فرما چھوڑے سا۔ تقوی دا کے معنی ہے؟ دل دے اندر کہیں دا خوف آ جائے، حیا کہیں دا پیدا ہو جائے، اللہ دا پیدا ہو جائے۔ یہ تاں ہی ہو سکتا ہے جدا بندے دا نظریہ ہوئے کہ ہر پردے چ ویکھن والا کون ہے، جانن والا کون ہے۔ اے عقیدہ اس واسطے توحید بھی اتھو شروع ہوتی ہے، عمل دی بنیاد بھی اتھو ہی شروع ہوتی ہے۔ جویں اللہ نے فرمایا اعبدوا ربکم، رب دی عبادت کرو، کیوں؟ سنن تے ویکھن تے دیون تے لون تے جانن تے دیون والا کون ہے؟ ایک اللہ ہے، خالق بھی اوہ، مالک بھی اوہ، رازق بھی اوہ، محیی تے ممیت بھی اوہ، مدبر بھی اوہ، مختار کل بھی اوہ، عالم الغیب والشہادہ بھی اوہ، فتعال اللہ الملک الحق بھی اوہ، لا الہ الا اللہ بھی اوہ۔ جدا اے مان لیئی تو اس دا دل وچ حیا رکھ کے عمل تو چکر، جنت دے دروازے میں اللہ خود کھول چھوڑے سا۔ توحید وچ بھی تقوی ہے تے عمل وچ بھی بولو تقوی ہے۔ تو یہ دو چیزاں ہی تو قرآن لے کے آیا ہے۔ اس واسطے فرمایا لا ریب فیہ ھدی للمتقین۔ قرآن کو استفادہ او بندہ حاصل کر سکتا ہے جن دے دل دے اندر خوف خدا پیدا ہو جائے، جس دے دل وچ رب دا حیا آ گیا ہے، او کدی بھی میرے محبوب محمد معصوم دی شریعت دا نافرمان تے باغی نہیں ہو سکتا۔ کچھ ایسے ساڈے مسلمان نوجوان بھی ہوندے ہیں، روزیاں دے اندر شیو نہیں کریں دے، اس وجہ تو نہیں کریں دے بھی عید والے دیں جو رگڑے سائیں صحیح روپ چڑھ سی، رنگ چڑھ سی صحیح۔ اللہ دا واسطہ ہی دے ایسا جرم نہ کیتا کرو، اے بھنی ترٹی ہوئی توڑی رمضان مہمان دی عبادت تے اتے بھی اللہ لعنت پھیر چھڑے دا ہے، ایسا گناہ نہ کیتا کرو۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے چہرے نال مذاق نہ کیتا کرو۔ ٹھیک ہے جے تو رگڑائی نہ ہے ایک گناہ الگ ہے، مگر پھر اس مہینے چ نہ رگڑاونا تے سوچ نال بھی میرا عید والے دن صحیح رنگ روپ، یہ ڈبل گناہ ہے، یہ نبی دے چہرے تے سنت نال استہزاء ہے۔ تے اللہ فرماتا وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ، میرا سونا پیغمبر تیرے تو پہلے بھی میرے رسولہ نال قوم انجے ٹھٹھا تے مذاق کیتا، فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا مِنْهُمْ مَا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ، انہاں دے اسے مذاق دی وجہ تو میں اللہ نے اس قوم نو تباہ و برباد فرما دیتا۔ بھائیو اللہ دے پیغمبر دی شریعت نال مذاق نہ کیتا کرو۔ ایک بندہ ہے مجرم ہے، گناہ کردہ ہے، نافرمانی کر بندہ ہے، او دی مغفرت دی گنجائش ہے، او دی توبہ کرن دی گنجائش ہے، مگر جیڑا بندہ اللہ دے پیغمبر دی شریعت دی بغاوت کر کے خوش ہوندا ہے، ایسے بندے واسطے اللہ توبہ دے دروازے بھی بند کر دیتا ہے۔ اے مہمان ہے، اے انمول خزانہ ہی نے، اے دے کول جتنا اللہ کولو معافیاں منگڑیاں نے منگ لو، کوئی پتہ نہیں جو وقت زندگی دے اندر نصیب ہوئے یا نہ ہوئے۔ چلو جیڑے بھی ساڑھے کول ظلم ہو گئے، گناہ ہو گئے، غلطیاں ہو گئیاں، یار اس مہینے دے اندر اللہ دے رسول نے فرمایا استغفروا ربکم، یار اپنے گناہوں دی معافی مانگ لو اپنے رب کو لو، روو گڑ گڑاؤ، تضرعاً گڑ گڑاونا رونا۔ ایک صحابی نے آکھا یا رسول اللہ بازے بندیاں دے دل وڈے سخت ہوندے نے، انہوں روون نہیں آندا، اکھاں وچوں آنسو نہیں آندے، خدا کو معافی منگدا ہے، توبہ کردا ہے، مگر
اکھاں وچوں آنسو نہیں آ. اللہ دے رسول نے فرمایا یار اللہ پیا فرماندا ہے بندہ رون والا منہ بنا کے توبہ چ کرے اللہ دے پچھلے گناہ سارے معاف فرما چھڑے. یار تو منہ ہی نہیں بنا سکدا رب دے اگے. کسے افسر کو کم ہوئی تو کیڑی تو گندیاں ڈیپیاں اڑ کے منت تے ترلے کرے نا. سر جی تے فلانا وڑ جی تے مر جی تے سر جی کردہ کھلوتا ہونا ہے. اللہ فرماتا ہے میں تے تینوں چوں بندیاں دے سامنے گندا ہی نہیں کرنا چاہتا. وہ گھر بیٹھے ہاں انہیرے کلا بہ کے منہ تو بنا چاہ پچھلے سارے میں اللہ معاف فرما جائے. تو منہ ہی نہیں بنا سکتا. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ جدا دلو ہو کے سوٹیاں سٹ کے رب دے دربار تے ڈھے پوندا ہے اللہ وال پچھا نہیں ویتا. وہ سارے میڑے پھیر کے او دی غلطیاں معاف فرما کے انہوں پھر ہی ہو جائے بندے نو ایک دن ضرور آسی کہ اللہ کریم انہوں صراط مستقیم تے ٹور چھڑے دا ہے. مگر دل دے اندر حیا کہندا ہوئے بولو تو صحیح ہے ایک اللہ دا حیا. بھائیو مولویاں دا پیران دا گدی نشینہ دا اپنے اواڈیاں گواڈیاں دا حیا کریں دے ہو بھیا یار گھر دے اندر اچھا گانا نہ لائیے جو گواڈی کے آکسن ڈھول نہ بجائیے گواڈی کے آکسن. گواڈیاں دے وچالے تو واتوی دیوار ہے کو 5-7 قدمہ دا فاصلہ ہے تے جڑا ناہنو اقرب اے جڑا شاہ رگ دے قریب کھلا ہے اے نو تو گواڈی نہیں سمجھیا. اے جو تیری میری شاہ رگ تو ہی نیڑے کھلا ہے. اس واسطے سب تو پہلے اپنی زندگی دے اندر تقوی پیدا کر. اے عقیدہ بنا کہ میری رگ رگ نو ویکھڑا لکاوڑے ایک اللہ ہے. پھر تو جتھے ہی گئی ہو تو تیرے خوف خدا خود پیدا ہو گئی سے. ان اللہ مع الذین اتقوا جیڑا انج دا متقی بن ویندا ہے او دے نال اللہ رل ویندا ہے. او دے نال اللہ رل ویندا ہے. اسے وجہ تو اللہ کریم نے فرمایا ہے تقوی والا بندہ کدی بھی ریاکار نہیں ہو سکتا. والذین هم محسنون مخلص ہو کے اللہ دے پیغمبر دی شریعت دے احکامات تے عمل کریندا ہے. بھائیو نفلیاں عبادتاں تہجد بھی ضرور پڑھی کرو. روزے رکھو رب دے قرآن دیاں تلاوتاں جتنیاں ہو سکدیاں انہیں کرو. اللہ رٹھے ہوئے نو مناون دا اے وڈا انمول خزانہ تواڈے کولوں آ گیا ہے. جتنا ہو سکدا انہیں اللہ دے رستے تے مال نو بھی خرچ کرو. جویں کریندے وے سو پچھو اللہ دوہرے دیونے شروع کر دیندا ہے. اللہ دے رستے تے مال بھی خرچ کرو. اللہ دے رستے تے اپنی جان نو بھی خرچ کرو. اللہ دے رستے دے اندر محمد دی سیرت تے عمل کرو. جتنا ہو سکدا انہیں اتنا زیادہ کرو. پتہ نہیں پھر زندگی دے اندر مہمان الہی آدھی خدمت دا موقع بھی مل سی یا نہ مل سی. جتنا ہو سکدا انہیں لپاں پھر پھر کے رب دیاں رحمتاں تے برکتاں نو اپنے وجود تے سمیٹ لاؤ. اے تاں ہونا جد دل دے اندر خوف خدا پیدا ہو جاوے. کیڑی شاہ ہے اللہ عمل دی توفیق عطا